بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة كل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ رحمت دا دریائے الہی ہر دم وقت تیرا، رحمت دا دریائے الہی ہر دم وقت تیرا، مولا جے ایک قطرہ جا بخش اسانو اتے کم بن جاندے سارا۔ ماں ایک باغ بہشت دا بوٹا ٹھنڈیو جہندیاں چھاواں، در در دھکے پین انہانوں اتے مر جن جنہاں دیاں ماواں۔ حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے جو کل کائنات دا حاجت روا مشکل کشا اور بے نیاز بادشاہ ہے۔ انگنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام ہون سید کائنات امام کائنات امام القبلتین جد الحسن والحسین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ آلہ وسلم دی ذات اقدس و اطہر اعلیٰ اولا بالا واسطے۔ دوستو، بزرگوں، عزیز ساتھیوں، نوجوان بھائیوں، اسلامی روحانی بہنوں اور مائیوں، میری دلی دعا ہے کہ اللہ پاک ماہ رمضان المبارک دا آج دوسرا خطبہ جمعۃ المبارک جو کہ مرکز اہل حدیث جامعہ تعلیم القرآن والحدیث کوٹلہ محمد ظریف خان شور کوٹ دے اندر ہو رہا ہے، اور جد اندر خصوصی کاوش اور خصوصی محبت اور پرخلوص دعوت میرے محترم جناب قاری محمد حمزہ مکی صاحب حافظ اللہ اور جامعہ دے سارے اساتذہ کرام اور طالب علم اور مرکزی جمعیت اہل حدیث دے تمام بزرگ، اہل حدیث یوتھ فورس دے نوجوان، چھوٹے بڑے، قریب دور تو
سب دی محبت، ذوق شوق، پیار، الفت، عقیدت. اور میں دیکھ رہا کہ جس قدر انساناں دا ٹھاٹھا ماردہ موئزن سمندر جن کی خطبہ شروع ہون تو پہلے ہی، اذان تو بھی پہلی، میں بڑی مشکل نال ساتھیاں تو گزردہ رستہ لیندہ ممبر تک پہنچیا ہاں جی، دائیں بائیں سجے کھبے، کیونکہ نمازیاں دا بھی خیال رکھنا ہوتا ہے، یعنی کہ گنجائش ہی نہیں ہے. اندروں باہروں مرکز اتنی بڑی مسجد، دو بار صاحبان شمیانے لگے نے، انہوں دے تھلے عوام. اجے اذان ہوئی ہے، خطبہ شروع ہویا ہے، اور خواتین دا اجتماع اس تو الگ ہے. یہ سب میرے اللہ دیاں رحمتاں نے، میرے اللہ دیاں برکتاں نے، میرے اللہ دے فضل نے. میں دعا کردہ اللہ تعالیٰ تو انہوں مزید اپنے دین دا پیار نصیب فرمائے. اور جڑے آئے ہو، حالانکہ باوجود موسم دی خرابی ہیں جی، حویلی بادر شاہ تو لے کے شور کوٹ اگے کبیر والے تک میں کئی چہرے دیکھ رہا، دوست احباب، اللہ جانے کتھوں کتھوں ساتھی نوجوان آئے بیٹھے ہیں. اور بعض علاقے کے اندر بارش بھی ہو رہی ہے، رات دا موسم اس طرح ہی سی. تو میں دعا گو ہاں توڑے واسطے ممبر تے شروع اندر کہ اللہ قدم قدم دے بدلے انہاں دے درجے بلند فرما، قدم قدم دے بدلے انہاں اپنے بندیاں دے گناہاں نوں معاف فرما. حضرات گرامی، جو مقام قرآنی میں اس وقت پڑھیا ہے او دی روشنی دی اندر میں آج ایک مسئلہ ارادہ ہے بیان کراں. او مسئلہ ہے ماں باپ دا، او مسئلہ ہے والدین دا. رمضان المبارک دے نال اس موضوع دی نسبت کیے، رابطہ کیے. او حدیث پاک تھوڑی جنی ذہن چ رکھو. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ممبر پاک دی پہلی سیڑھی تے قدم رکھیا تے فرمایا آمین. دوجی سیڑھی تے قدم رکھیا تے فرمایا ماشاءاللہ. اور تیجی سیڑھی تے قدم رکھیا تے پھر بھی کی فرمایا. ہن صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین عرض کرتے نے سونیا اگے بھی خطبہ ارشاد فرماندے سو، جمعہ پڑھاندے سو، بیان فرماندے سو، لیکن انج کدی نہیں ہویا جڑا اج تسی آمین آمین فرمائی ہے. یہ تو معاملہ کی ہے، مسئلہ کی ہے. حضور علیہ السلام نے فرمایا جب میں ممبر تے چڑھن لگانا تے آسمان تو اللہ نے جبریل میرے کو نازل فرما دیتا ہے. اور 3 بد نصیب بندیاں دے حق اندر جبریل امین نے بد دعا کیتی ہے. ایک وہ بندہ جدے سامنے توڑا نام لیا جائے تے درود پاک نہ پڑے، وہ بندہ برباد ہو جائے، لعنتی بخیل ہے. نبی علیہ السلام فرماندے نے میں کیا آمین، یا اللہ جبریل دی بد دعا نو قبول کر لے. وہ بندہ واقعی اس قابل ہے، انہوں برباد ہونا چاہیے. نمبر 2، جڑا اپنی زندگی دے اندر ماہ رمضان المبارک دا روزہ رکھ لے، نہ رکھے، مہینہ پا لیا لیکن روزہ رکھدا نہیں ہے، وہ بھی تباہ و برباد ہو جائے. جو ماہ رمضان دی قدر عزت نہ کرے، حیا شرم نہ کرے، روزے نہ رکھے، نماز نہ پڑھے، عبادت نہ کرے، اپنے رب کو زندگی دے گناہوں دی معافی نہ منگے، وہ بندہ برباد ہو جائے. نبی علیہ السلام فرماتے نے میں کیا آمین، یا اللہ واقعی اس قابل اس بندے نو برباد فرما. اللہ اکبر، استغفر، نعوذ باللہ، معاذ. اور تیجا وہ بندہ جو میرا عنوان ہے، نبی علیہ السلام نے فرمایا، جبریل نے کیا ہے کہ جڑا بندہ اپنی زندگی دے اندر اپنے والدین نو پالے، اپنے ماں باپ نو پالے، اور انہاں دی خدمت، عزت، قدر، محبت کر کے تے رب کو جنت نہ لے سکے، وہ بندہ بھی برباد ہو جائے. حضور علیہ السلام فرماتے نے، حضور علیہ السلام فرماتے نے میں کیا آمین، یا اللہ والدین دے گستاخ اور بے فرمان نو بھی برباد فرما دے. جبریل بد دعا کرے، آمین نبی علیہ السلام فرمان. بولو یہو جہاں بندے دی کوئی لقت بچت ہو سکتی؟ اللہ
اور پھر ایک اس حدیث پاک تو ایک یہ بھی مسئلہ حل ہویا. جنریٹر چلے سر بس جنریٹر ہی چلن دو. ہاں ایک ہوں بس ٹھیک ہے چلتے چلتے. تو جو یہ تو یہ بھی پتہ چلیا کہ نبی علیہ السلام نے پہلی سیڑھی تے قدم رکھیا تے فرمایا آمین دوجی تے آمین تیجی تے. تے پھر نبی علیہ السلام کنویں سیڑھی تے کھڑے ہوندے سن جدو خطبہ دین دے ممبر دی کنویں سیڑھی تے کھڑے ہوندے؟ تیسری تھی نا. پہلی سیڑھی تے قدم رکھیا تے آمین دوجی تے آمین تیجی تے، یعنی 3 سیڑھیاں تے چڑھ دے گئے نا. نبی علیہ السلام خطبہ ارشاد فرما دے جمعہ پڑھا دے آپ تیسری سیڑھی تے، آپ دا طریقہ، آپ دی سنت، آپ دا انداز کنویں سیڑھی تے تے اسی پہلی تے کھڑے ہو جانے ہیں. ایویں گل ہے وہ ایویں گل ہے. میں بھی پہلی تے کھڑا نا، پریشان نہیں ہونا، مسئلہ دستا تو. نبی علیہ السلام وفات فرما گئے. خلیفہ بلا فصل کون نے؟ سیدنا ابو بکر صدیق. پیار نال تڑپ کے کہو ذرا رضی اللہ تعالی. اندر والے بیر والے اجتماع بڑے، مجمع بڑے. جے تسی روزے نال جے تے میں بھی روزے نال ہاں، ٹھیک ہے جی. تے سانو پڑھنا بھی پیندا ہے، بولنا بھی پیندا ہے. یہ اللہ دی رحمت ہی ہوئے گی. تہاڈیاں دعاواں ہی ہون گیاں. تھوڑا جنہ تعاون کرو گے تے انشاءاللہ اللہ کوئی ہمت طاقت دے گا. ذرا محبت نال خلیفہ بلا فصل دے نام تے سارے بوازے بلند کہہ دو. جج کو نہیں، شرم سنگ محسوس نہ کرو. سیدنا خلیفہ بلا فصل جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. پھر میرا دل کر دے میں ضرور پڑھ دے ماہ رمضان دے جمعے دی اندر منو تا گل میری ساری سچی ہے، ساری سچی ہے. اوے گل ساری سچی ہے. شور کوٹیا شور کوٹ دے اندر میں خلیفہ بلا فصل جناب ابو بکر رضی اللہ عنہ دی عظمت دا ترانہ کیوں نہ روزیاں دے مہینے والے جمعے دے اندر پڑھ کے جاواں. میرا دل کردہ ہے ثواب بھی بہت زیادہ ہوئے گا. صحابہ غلام دوست بیٹھے ہوئے نے، انہاں نوں بھی ثواب ہوئے گا تے مینوں بھی تے ساریاں نوں. منو تا گل میری ساری سچی ہے، ساری سچی ہے. اوے گل ساری سچی ہے. سارے صحابہ وچوں جنتی نواباں وچوں عائشہ تے بابے دی سرداری پکی ہے. منو تا گل میری ساری سچی ہے. یاراں تو یار کدی وی جدا نہیں ہو سکدے، کدی انہاں دے وکھرے راہ نہیں ہو سکدے. نبی دے یار پیارے منو سارے دے سارے، پڑھ لے قرآن وفاداری پکی ہے. منو تا گل میری ساری سچی ہے. میں صدقے تے قربان جاواں حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ بلا فصل بنے نے. میرے نبی دنیا تو چلے گئے ہیں. حضرت ابو بکر نے خطبہ دینا ہے، جمعہ پڑھانا ہے، ممبر تے جلوہ گر ہونا ہے. میرے نبی دی گدی نو سنبھالے ہے تے حضرت ابو بکر دوسری سیڑھی تے کھڑے ہو گئے نے. بولو کنویں تے؟ دوسری پوڑی تے کھڑے ہو گئے ہیں اور آندے نے لوگو میں نبی دے برابر نہیں ہو سکدا، میں نبی دے برابر نہیں ہو سکدا. حضرت ابوبکر دنیا تو چلے گئے ہیں. حضرت امیر عمر رضی اللہ تعالیٰ عنہ دور خلافت آ گیا ہے. پھر جناب عمر دا نام آئے تے میں شروع اندر انہاں دا ترانے دی بھی 2 شعر تینوں سنا دیواں. میں آنا عمر دے نام تو ڈرن کو فردیاں کولو ذاتا. عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں. عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں. عمر دے نام دا ناما کفر تے بھاریے. عمر
عمر نو جان سو جان دی دنیا ساری ہے، ہائے عمر نو نہیں پہچانیا او کالیاں کھنڈراتا، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جدو نمبر آئے نا خلیفہ دوم، اللہ اللہ دے دل دی بہار پسند میرے نبی دے دل دی، جدو اینا دیواری آئی ہے اے دوجی سیڑھی تے بھی نہیں کھڑے ہوئے بلکہ پہلی سیڑھی تے کھڑے ہو گئے نے، پہلی پوڑی تے کھڑے ہو گئے ہیں، لوگ ویندے پہ ہیں، میرے عمر اعلان کر دینے لوگو میں عمر نہ سونے نبی دے برابر ہو سکدا وا، نہ ابو بکر صدیق دے برابر ہو سکدا وا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ نے پہلی سیڑھی تے خط شروع ہو گئے نا خطبہ دینا، اتھو پھر ساری امت تے مسلمان تے خلفاء تے علماء تے محدثین اسے پہلی سیڑھی تے کھڑے ہو جاتے ہیں، ایدے تو تھلے پھر سیڑھی ہے ہی کوئی نہ، اگے تے پھر پوڑی ہے ہی کوئی نہ، اتنا ادب ابو بکر دا حضرت عمر کر دے سانا، اور اتنا ادب کملی والدہ میرے نبی دے صحابہ کر دے سانا۔ اے قدر پانی دا مچھلی جانے یا جانے مرغا بھی، قدر نبی دا اللہ جانے تے یا جانن اصحابی، قدر نبی دا اللہ جانے اتے یا جانن اصحابی۔ شور گوٹیاں مینو اج کہہ لین دے، مارچ دا مہینے نا 31 مارچ مینو کہہ لین دے نا، اج یوم شہادت سیدنا حضرت علامہ احسان علیہ ظہیر شہید رحمت اللہ علیہ دی، اللہ دھماکہ لاہور اندر، جنازہ مسجد نبی اندر تے قبر جنت البقیع دی اندر میں صدقے قربان جاواں۔ اور میں کل کلپ سن رہا سا دیوبند دے بہت بڑے عالم دین حضرت علامہ مولانا سید عبد المجید ندیم شاہ صاحب رحمہ اللہ، وہ بھی دنیا تو چلے گئے ہیں، وہ بیان فرما رہے سن، میں کل ہی انہاں دا بیان سن رہا سا موبائل اندر، وہ فرما دے سن لوگو علامہ احسان میرا بھائی تھا، علامہ احسان میرا بھائی تھا رحمت اللہ علیہ، فرماتے نے ہم نے تحریک ختم نبوت کے اندر کٹھے کام کیا ہے، اور بڑا موحد تھا، بڑا بے باک آدمی تھا، بڑا مجاہد تھا، ختم نبوت کے لیے علامہ احسان کی بڑی قربانیاں ہیں۔ اور سید عبد المجید ندیم شاہ صاحب رحم اللہ بیان کر دینے، اسی مدینے دے اندر عمرے تے کٹھے ہی سا، جدو نماز فجر پڑھیے نا مسجد نبی چو نکلن لگیاں تے حضرت علامہ احسان نے میری باں پکڑ لئیے تے میں نے کہتے ہیں عبد المجید بھائی آؤ جنت البقیع اندر چلیے نا، جدو بقیع دے قبرستان اندر آ گیا تے جتھے علامہ احسان رحمت اللہ علیہ دی قبر ہے نا، جتھے ہن علامہ احسان دی قبر ہے، اسے جگہ تے کھڑے ہو کے عبد المجید ندیم شاہ صاحب گواہی دیندے نے، بیان دیندے نے، اپنی تقریر اندر اپنے مجمع اندر اپنے سٹیج تے علامہ شہید دی شہادت دے بعد بیان پہ کر دینے، فرماتے نے مینوں کہن لگے شاہ جی ذرا ہاتھ اٹھاؤ آپاں دعا کر لئیے، ذرا ہاتھ اٹھاؤ اپنا دعا کر رہی ہے نا، اینج کر کے ہاتھ اٹھا لینے علامہ صاحب نے، میں بھی ہاتھ اٹھا لے ہیں، علامہ صاحب بھی رون لگ پے، میں بھی رون لگ پیا، دیر تک روندے رہیاں، اکھاں برسدیاں رہیاں نے، ہنجواں دیاں لڑیاں تے موتی پروندے رہیاں، گریا ہوندا رہا ہے، زارو قطار روندے رہیاں، ہچکیاں بج گئیاں ہیں۔ ادھے بعد علامہ احسان نے 3 دعاواں کیتیاں نے، وہ دعا کر رہے سن، میں آمین کہہ رہے سن، علامہ صاحب فرما رہے سن اللہ جب تیرے نبی کا وقت تھا اس وقت تو یہ قبرستان مختصر تھا، چھوٹا سا قبرستان تھا،
چند قبریں تھیں صحابہ کی، مدینہ شہر تھا، چھوٹا سا یہ قبرستان تھا جنت البقیع والا۔ حضرت علامہ صاحب فرماندے نے ارشاد یا ربا ہن بقیع دا قبرستان بڑا وسیع ہو گیا وے، بڑا وسیع ہو گئے جنت البقیع دا قبرستان، بہت قبراں بن گئیاں نے، بڑا قبرستان ود گیا ہے۔ انج کر کے دعا کردے علامہ صاحبات نے ارشاد یا ربا جے تھوڑی جنی جگہ ایتھے میں احسان نو وی دے دیویں تے تینوں مشکل کوئی نہیں ہے۔ یا اللہ اتنا جو قبرستان وسیع ہو گیا ہے تو یا اللہ مینوں بھی تھوڑی جنی جگہ دے دینا۔ ایک میری اور دعا ہے جدوں میری موت آوے تے میں دنیا نو تیرا دین سنا رہا ہوا، جدوں میرا آخری وقت آوے تیرا قرآن پڑھ رہا ہوا۔ اللہ اکبر۔ عبد المجید ندیم شاہ صاحب رحم اللہ فرماتے نے تین دعاواں منگیاں 3 مہینے لنگے نہیں نے، اللہ نے تینوں ہی پوریاں کر چھڑیاں نے۔ لاہور دین بیان کر دیاں اللہ دا قرآن پڑھ دیاں شہید ہو گئے ہیں، ریاض ہاسپٹل دے اندر پہنچے ہیں، اور کتنا علامہ صاحب نو پیار سی میرے نبی دے شہر مدینے دے نال۔ روزے دے مہینے دے اندر نصیباں والے نمازاں مسجد نبوی اندر پڑھ دے پے نے، تراویاں حرم اندر پڑھ دے پے ہیں، سحریاں مکی اندر کر رہے ہیں، لیکن جنہ پیار علامہ احسان نو سی نہ میرے نبی دے شہر مدینے دے نال صدام نے بھی پیغام بھیجوایا علامہ صاحب نو میرے کول بھیج دیتا جاوے نا، انہیں بھی جہاز گھلا دیتا۔ ادھروں جہاز سعودی حکومت دا بھی تیارہ خصوصی تیارہ آ گیا۔ تھوڑا جنہ ہوئی سی علامہ شہید رحمت اللہ علیہ نو دسا گیا کہ صدر صدام آندے میرے کول گھلاؤ میں علاج کراواں گا۔ ادھروں سعودیاں والے دا بھی تیارہ آ گیا ہے تے حضرت علامہ شہید رحمت اللہ علیہ دیاں اکھاں چوں سونڈے گے پے، رو کے ہولی جنہ فرمان لگے بیٹا ابتسام حشام میرے جماعتیوں، میرے ساتھیوں، میرے بھائیوں، صدام سے معذرت کر لو، مجھے اس جہاز میں ڈال دو جو محمد عربی کے دیس سے آیا ہے، مجھے اس جہاز کے اندر ڈال دو جو مدینے سے آیا ہے، مجھے اس جہاز کے اندر رکھ دو جو مکے سے آیا ہے، مجھے اس جہاز کے اندر رکھ دو جو عرب سے آیا ہے، مجھے اس جہاز کے اندر سوار کر دو جو عرب سے آیا ہے۔ عرب شریف تو صدقے جاواں جتھے بکریاں یار چگائیاں، قدم قدم تے میں بوسے دیواں جتھے تلیاں حبیب نے لایا۔ اللہ اللہ میں قربان جاواں تائیں تے میں کہہ رہا سا اللہ اکبر۔ قدر پانی دا مچھلی جانے یا جانے مرغا بھی، قدر نبی دا اللہ جانے یا جانن اصحابی۔ مار صاحب میں کہہ دیتا وا قدر نبی دا اللہ جانے یا جانن اے وہابی۔ اللہ اللہ پھر سن لے میں کہہ دیتا وا اللہ اکبر۔ اللہ آئی دے دنی حضرت علامہ شہید رحمت اللہ علیہ دنیا چھڑی ہے نا، ایک گلشن سی جڑا اجڑ گیا، ایک باغ سی جڑا ویران ہو گیا، ایک بہار سی جدے تے خزاں چھا گئی ہے۔ اے قدر نبی دا ایک ہی جانن دنیا دار کمینے، قدر نبی دا علامہ جانے جیڑا ستائی وچ مدینے۔ اللہ اللہ اے میرے جذبات سن جو میں عرض کر دیتے تمہیدن آؤ ذرا میں والدین دی خدمت دی غلط کردا چاہتا وا۔ اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پیا کردا، فرمایا وَقَضَىٰ رَبُّكَ
تیرے رب نے فیصلہ فرما چھڑیا ہے کیڑی گل دا فرمایا اللہ تعبدو الا ایا نہ عبادت کرو مگر اللہ ہی دی عبادت کرو اللہ دے قرآن نال پیار پایا کر اللہ دی نماز پڑھیا کر اللہ دے روزے رکھیا کر اللہ دی توحید منیا کر جویں ابو بکر مندا سے رضی اللہ عنہ عقیدہ او بنا جڑا صحابہ اہل بیت نے بنایا سی عقیدہ او بنا جڑا حسن و حسین نے بنایا سی رضی اللہ عنہما عقیدہ او بنا جڑا میرے علی پاک نے بنایا سی عقیدہ او بنا جڑا عثمان غنی رضی اللہ عنہ نے بنایا سی عقیدہ او بنا جڑا ابو بکر و عمر رضی اللہ عنہما نے بنایا سی صحابہ اہل بیت نے بنایا سی نو کیڑا عقیدہ ہے اللہ دے دارے اوتے آتے ویکھی تینوں رنگ لگ جان گے وَقَضَىٰ رَبُّكَ اللہ تعبدو الا ایا اللہ دے دارے اوتے آتے ویکھی تینوں رنگ لگ جان گے من لے تو میری صلاۃ ویکھی تینوں رنگ لگ جان گے اللہ رحیم بڑا کریم ازلی قدیم اچا عظیم رو کے کر تو صدات وکھی تینوں رنگ لگ جان گے اللہ دے دارے ہوتے آتے وکھی تینوں رنگ لگ جان گے او قضا ربکا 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 اللہ تعبدو الا ایا میرے بھائیو آؤ ذرا سننا والدین جڑے نے نا اللہ نے مسئلہ ثابت کر چھڑیا ہے فرمایا جویں میری توحید بغیر جنت نہیں لبنی ایویں ماں پیاں دی خدمت بغیر بھی جنت لبنی اس طرح میرے بھائیوں بات اپنے ذہن میں رکھ لو نوجوانوں بات ذہن میں بٹھا لو 100 کی ایک بات میں عرض کیے دیتا ہوں اللہ اللہ ساری زندگی بیان کیا جائے سارا دن ساری رات ساری زندگی پوری حیات بیان کیا جائے لیکن 100 کی ایک بات میں آپ کو مختصر آج کا مسئلہ آج کا میسیج پیغام آج کا خطبہ آج کا بیان یہ ہے کہ والدین دے تابعدار بن جاؤ جڑا بندہ ماں باپ دی عزت کر دے مینوں کعبے دے رب دی قسم ہے اللہ او دی کدی کنڈ لگن دیندا اللہ کدی مینوں شرمندہ نہیں ہون دیندا جڑا ماں باپ دی قدر کردا ہے میرا رب او دی عزت بناندا ہے سبحان اللہ اگر دنیا آخرت دی عزت عظمت چاہندے ہو والدین دی خدمت کرو مختصر پیغام ہے ماں باپ دے تابعدار بنو ماں باپ دے فرما بردار بنو جی اللہ نے اپنی توحید بغیر بھی جنت نہیں دینی تے ماں باپ دی خدمت دے بغیر بھی اللہ نے جنت نہیں دینی آؤ ذرا میرے بھائیو سنو محبت نال میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ نے تیرے والدین نو تیرے واسطے جنت بھی بنائے تیرے والدین نو اللہ نے تیرے واسطے جہنم بھی بنایا خینا والدین دی گستاخی نہ کریا کر والدین دے نال لڑیا نہ کر والدین نو گالا نہ کڈیا کر اے پتہ کی اج دے نوجواناں دے نے آندرے میں تے پیو دے کولو انگوٹھے لوا لینے میں تے ماں پیو دے کولو دستخط کروا لینے میں تے زمیناں اپنے نام کروا لیاں نے میں تے دکاناں پلازاں بلڈگاں گڈیاں بینک بیلنس ہر شے اپنے نا کرا لئیے نا ہن مینوں کیڑی لوڑ رہ گئی ہے والدین دی ہن وڈیرے ہو گئے نے بڈھے ہو گئے نے میں جوان مینوں آنکھ کی سکدے نے اے ہن میرا کر کی سکدے خین اپنے والدین نوں جھنکا مار دینا اے شودے ماں باپ وڈیرے ہو گئے نے جھنکا ساندے پھر دے خین کدی اپنے پتراں دیاں جھنکاں سن دے نے کدی اپنے پوتریاں دیاں جھنکاں سن دے خین تے پوتیاں دیاں جھنکاں سن دے خین کدی نوواں دیاں جھنکاں سن دے خین خدا دی قسم جھنکاں سن دے نے چپ کر جاندے خین گالاں سن دے نے چپ کر جاندے خین برداشت کر جاندے خین نہ اولاد دا گھر چھڑ دے نے نہ اولاد نو بار بدنام کر دے خین نہ سارے کم
کم بابا کردا ہے دکان تے جاوے تے والدین تیری بیوی دے نال جاوے تے تیری امی تیرے بچیاں دا خیال رکھے تے تیری امی اے ساریاں خدمتاں بھی کردے نے محبتاں بھی کردے نے دعاواں بھی دیندے نے اے دے باوجود میرے بھائیو جے والدین دی گستاخی کیتی جاوے نہ شکری تے نہ قدرے کیتی جاوے کہ اللہ قرآن اندر کی بیان فرما رہے نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ فرما دینے والدین دے نال احسان کرنا خینا جڑا بندہ والدین دی خدمت کردا خینا تو گھر بنا دے کوٹھی بنا دے مکان بنا دے نا تینوں چاہی دے اپنی کوٹھی دے اندر اپنے مکان دے اندر اپنے گھر دے اندر پہلے کمرہ اپنی امی دا بنایا جائے پہلے کمرہ اپنے ابو دا بنایا جائے پہلے انہاں دے کھان پین دے انتظام کیتا جائے پہلے انہاں دی افطاری سحری دا خیال کیتا جائے پہلے انہاں دے نماز پڑھن دی تے مسلے دی جگہ دا خیال رکھیا جائے پہلے انہاں دی چارپائی دی جگہ بنائی جائے پہلے والدین دا کمرہ بنایا جاوے پہلے انہاں دی خدمت کیتی جاوے نا جیڑا بندہ بھی ماں باپ دی خدمت کر دے ماں باپ دیاں جتیاں اٹھا دے میرا رب انہوں جنت دے دیندا وے میرا رب انہوں جنت دے دیندا ہے آؤ ذرا سنو محبت دے نال پیار دے نال جڑی میں گزارش عرض کر رہا او بندہ کیڑا بد نصیب ماہ رمضان دے مہینے دے اندر اے مہینہ رحمتاں والا آ گیا برکتاں والا بخشش والا مہینہ آ گیا لیکن والدین ناراض نے مینوں سمجھ نہیں آندی نو رات نیند کداں آ جاندی ہے مینوں سمجھ نہیں آندی اے انسان لگا کیویں پھردا ہے اوے اللہ دیا بندیا اج ہی ماں باپ نو راضی کر لے اج ہی باپ نو منا لے اج ہی ماں نو راضی کر لے میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حدیث پاک اندر ارشاد فرمایا ہے آپ نے فرمایا کہ جڑا بندہ رب کو گناہاں دی معافی منگ دے لیکن او دے والدین او دے تے ناراض ہین دا اے مہینہ رمضان دا کیوں نہ ہووے آخری دہاقہ کیوں نہ ہووے لیلۃ القدر والی رات کیوں نہ ہووے میرے نبی فرماندے نے مینوں کعبے تے رب دی قسم لیلۃ القدر دی رات نو بھی اللہ ماں باپ دے گستاخ نو معاف نہیں کردا اللہ اکبر اللہ میری توبہ توبہ میرے اللہ توبہ رمضان دا مہینہ اعتکاف بیٹھا ہوئے اور لیلۃ القدر دی رات نصیب ہو جائے تو رب کو دعا منگے یا اللہ مینوں بخش دے مینوں جنت دے دے او تو آواز ہوندی ہے نہ تیری بخشش ہے نہ معافی ہے نہ تیرے واسطے جنت ہے اگر بخشش جنت چاہنے تے پہلے ماں باپ نو راضی کر پہلے والدین نو راضی کرنا پے گا میرے بھائیو خاص کر آج دے اس معاشرے دے اندر والدین بیچارے جڑے نے او پریشان نے اولاداں عزت نہیں کرنیاں حدیث پاک سن میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ والدین نو راضی کرو والدین دی خدمت کرو والدین دی عزت کریا کرو نا میرے بھائیو سن لے توجہ دے نال سن لے محبت دے نال اور تیرے والدین نے تو انہاں دی اولاد دی انہاں نو راضی کرن دے اندر تینوں شرم محسوس نہیں کرنی چاہیے جا کے اپنے باپ دے سامنے ہاتھ بند لے ہاتھ بند لے نوجوان اپنے ابو دے سامنے بھاویں تیری غلطی ہے تے بھاویں نہیں ہے سچ پرچی کرنے دی لوڑ نہیں ہے پریاں پنچایت رشتہ دار بھیڑا بھائی سدن دی لوڑ کوئی نہیں ہے تو والدین دے سامنے جا کے انج ہاتھ بن لے کہہ لے بابا میں تہاڈی بےزتی کر بیٹھا واں بابا میں تانوں اونچا بول بیٹھا واں بابا میں تہاڈیاں گستاخیاں بے ادبیاں کر بیٹھا واں بابا میں تہاڈا بیٹا واں اللہ دی رضا واسطے مینوں معاف کر دیو خدا دی قسم ہے اللہ نے والدین دا تے دل ہی بڑا نرم بنایا ہوندا ہے اسے ویلے تیرا باپ تینوں معاف کر دے گا
اس ویلے تیرا باپ تیرے نال راضی ہو جائے گا تے ماں دے کول بھی چلا جا رمضان دا مہینہ ہے ماہ رمضان دا مہینہ ہے میں ایکو گل کر رہا ماں دے کول چلا جا نہ بھیڑاں دی لوڑے نہ بھرجائیاں دی لوڑے نہ گوانڈیاں دی لوڑے نہ پھپھی ماسی دی لوڑے کلا چلا جا اپنی ماں دے کول جتھے ماں بیٹھی ہوئے چارپائی دے ہوتے جا کے پیر اندر پہ جا قدم اندر پہ جا ماں دے پیر پکڑ لے ماں دے قدم پکڑ لے ماں دے پیر پکڑ لے اور کہے امی میں بھول گیا ہوں میرے کولو گستاخی ہو گئی ہے میں نہیں توڑی قدر کر سکیا میں نہیں توڑی عزت کر سکیا میں تنوں اونچا بول بیٹھا ہوں میں تنوں ناراض کر بیٹھا ہوں میں تنوں جھنک بیٹھا ہوں مینوں پتہ نہیں چلیا مینوں معاف کر دیو خدا دی قسم ماواں دے تے دل بڑے ہی نرم ہوندے نے اس ویلے ماں ہس پے گی پتر نوں اپنے سینے نال لا لے گی پتر نوں اپنے سینے نال ماں لا لے گی اوے ماواں دے دل نرم گلابوں قد کرن کو بول جدائی پتران دے سو سو اے بولو کامل اتے ہر جا دین صفائی والدین دا تے اللہ نے دل بڑا نرم بنایا ہوندا ہے اللہ نے والدین دا تے دل ہی بڑا نرم بنایا ہوندا ہے میرے بھائیو سن لے توجہ دے نال اگر تو قدر پوچھیں نا والدین دی تے کسے یتیم دے کولو جا کے پوچھیا کر او دے کولو جا کے قدراں پوچھ لے ماں باپ دیاں جنہاں دے باپ سر تے موجود کوئی نہیں جنہاں دیاں ماواں سر تے موجود کوئی نہیں جنہاں نو یتیمی دی دھکے دانے پیندے ہیں والدین دی قدر انہاں کولو پوچھ جنہاں نو چاچیاں دے مینے کھانے پوندے نے والدین دی قدر او دے کولو پوچھ جنہاں نو مامیاں دے دھکے کھانے پوندے نے ماں پیاں دی قدر او دے کولو پوچھ جنہاں نو ہوٹلاں تے کم کرنا پوندا ہے ماں پیاں دی قدر انہاں کولو پوچھ جنہاں یتیماں نو ورک شاپاں دے اندر موٹر سائیکلاں دے کم سکھنے پیندے نے ماں پیاں دی قدر انہاں یتیماں کولو پوچھ جنہاں نو جناب ٹیشو پیپر ویچنے پوندے نے ماں پیاں دی قدر انہاں یتیماں کولو پوچھ جنہاں نو سردیاں دے اندر آنڈے ویچنے پیندے نے ماں پیاں دی قدر انہاں کولو پوچھنا جنہاں نو چاواں ڈھونیاں پوندیاں نے ماپیاں دی قدر انہاں کولو پوچھنا جنہاں نو چاچیاں تے بابیاں تے تایاں دا نوکر بن کے رہنا پوندا ہے ماپیاں دی قدر انہاں کولو پوچھنا جنہاں نو یتیمی دی دھکے کھانے پیندے کھیڑنا اللہ گھر دے اندر خوشیاں دا سماں وے سارے رشتہ دار آ گئے ہیں سارا قبیلہ آ گیا ہے ساری فیملی ممبر آ گئے نے سارا خاندان آ گیا ہے ساری انجوائے کر رہے نے خوشی نو سارے خوش خوش لگے پھر دینے نہ دھو کے اچھے کپڑے پا کے بن ٹھن کے سنور کے خوشبوئیں لا کے پورا خاندان خوشی دا سمے ویڑا بھریا ہویا ہے نا لیکن اے نوجوان جدی شادی ہو رہی ہے اے لوگ کے روندا پھر داوے اے بک بک روندا پھردا کھینا کسے دیاں نظراں پہ جاندیاں نے تو کیوں رو رہا وے اے آندے مینوں سارے چہرے نظر آ رہے ہیں چاچے دا چہرہ نظر آ رہا ہے تائے دا چہرہ نظر آ رہا ہے مامے دا چہرہ نظر آ رہا ہے ماسی تے خالہ تے پھپھی دا چہرہ نظر آ رہا ہے بہناں دے چہرے نظر آ رہے ہیں بھراواں دے چہرے نظر آ رہے ہیں کزناں دے چہرے نظر آ رہے ہیں سارا خاندان نظر آ رہا ہے لیکن مینوں اپنے بڑھے باپ دا چہرہ نظر نہیں آ رہا مینوں اپنے بڑھے باپ دا چہرہ نظر نہیں آ رہا او چہرہ قبر اندر چھپ گیا ہے او والدین جدو قبران دے اندر چلے جاننا پھر نہیں لبدے دوبارہ انہاں دی قدر کر لینا یا اس میری بہن دے کولو پوچھ لینا والدین دی قدر یا اس میری بہن دے کولو بیٹی دے کولو پوچھ لینا والدین دی قدر جدی شادی دا موقع دینا تے ماں نظر نہیں آئی ہائے ہائے میں قربان تے صدقے جاواں مینوں یاد آ گئی سیدہ فاطمہ سلام اللہ علیہا ماں زہرا سلام اللہ علیہا یاد آ گئیاں ہیں جناب علی پاک دی شادی یاد آ گئی ہے جان دیو نا ماہ رمضان اندری جناب علی پاک دی شہادت ہوئی ہے نا اس دنیا نو خیر بات جناب علی پاک نے ماہ رمضان دی اندری شہادت ہوئی ہے نا مسجد دی اندری شہادت ہوئی ہے نا کوفے دی جامع مسجد اندر اے او گھرانے میرے نبی دا اہل بیت دا شان بڑا بلند
ہے پھر مینوں کہہ لین دے محبت دے نال رسول نانا بابا علی ہجے بھی پوچھنے حسین کی شور کوٹیو سرفراز حیدر ایویں تے نہیں کہندا رہندا ایویں تے نہیں میں کہندا پھردا پورے ملک دے اندر اور انشاءاللہ میں کہندا رہواں گا جب تک میرے جسم اندر جان ہے منہ اندر زبان ہے اور میں دعا منگدا ہاں کہندا کہندا ہی میری جان نکل جائے تے میرا کم بن جائے گا نا میں کہنا رسول نانا بابا علی ہجے بھی پوچھنے حسین کی ماں حسین دی نبی دی دھیے ہجے بھی پوچھنے حسین کی گودے نبی وچ حسین پلیاں ساڈا ایمان حسین جھلیا حسین نبی دے گھر دا جیے ہجے بھی پوچھنے حسین کی اما فاطمہ سلام اللہ علیہ اللہ جتھے تیرے نبی دی بیٹی لیٹی ہے جتھے تیری نبی دی شہزادی لیٹی ہے جدو انج دے بیان میرے سامنے آ جاندے ہیں نا میرا کنٹرول ہی نہیں رہندا میرے وس اندر ہی گل نہیں رہندی میرے کو بیان کرنا ہی مشکل ہو جاندہ ہے میرے جذبات سنبھالی نہیں جاندے میرے کو اکھاں تے کنٹرول ہی نہیں کیتا جاندہ میں آپ پانی پانی ہو جاندہ وہاں بیان میں کی کرنا ہے مینوں کچھ ہون لگ جاندہ ہے اللہ میرے وس اندر جذبات نہیں رہندے سیدہ فاطمہ سلام اللہ علیہ دی شادی جدو ہون لگی ہے نا جنج آ گئی ہے علی پاک دی اللہ علی پاک دی جنج آ گئی ہے نا انج جانجی بیٹھے نے براتی بیٹھے نے جنج بیٹھی ہوئی ہے شادی علی پاک دی شادی نبی دی دھی دی شادی ہے سیدہ فاطمہ سلام اللہ دی شادی دا ٹائم آ گیا ہے تے میرے نبی تونوں پتہ نے جدو خوشیاں دے موقع ہوندے نے تے بچھڑ گئے تے یاد آئی جایا کر دے ہیں وفادار بیویاں تے یاد آئی جایا کر دیاں ہیں نا لیکن میرے نبی اپنے دل تے پتھر رکھ کے پھر دینے میرے نبی اپنے جذبات قابو کر کے لگے پھر دے ہیں کیوں اگر وڈے رون لگ جان نکیاں نو ہی رونا جاندہ ہے تے جے وڈے رون لگ جان تے نکیاں نو سہارا کون دے گا تے جے سیانے رون لگ جان تے پھر چھوٹے نو کون آسرا دے گا میرے نبی اندر وڑ دینے مگر صبر کیتی پھر دینے جو باہر نکل دینے میرے نبی لیکن صبر کیتے پھر دے ہیں ویڑے اندر وڑ دینے اپنی بیٹی نو وین دینے بیویاں نو وین دینے بار براتیاں نو وین دینے جانجیاں نو وین دینے گھر وڑ دینے کوٹھے دے اندر وفادار بیوی ختیجہ میرے نبی نو یاد آ رہی ہے سارے ہی آئے بیٹھے نے لیکن ختیجہ کوئی نہیں ہے اللہ اکبر ختیجہ کوئی نہیں ہے اللہ اکبر آخر میرے نبی نے فرمایا عائشہ جی حضور سودا جی آقا ام سلمہ جی محبوبہ فرمایا تیاری کرو میری بیٹی دی تیاری کرو سیدہ فاطمہ دی تیاری کرو ودا کریے سیدہ فاطمہ نو جنج تیار ہے تیاری کرو میری بیٹی دی جڑے ویلے سیدہ فاطمہ دی تیاری ہوئی ہے نا ام سلمہ قریب آئیاں نے تے آ کے جذبات اندر انہاں دے منہوں گل نکل گئی ہے رو کے آندیاں نے فاطمہ ایو جیاں موقعاں تے دھیاں نو ماواں دیاں بڑیاں لوڑاں ہوندیاں نے ایو جیاں ٹیمہ تے دھیاں نو ماواں دیاں بڑیاں ضرورتاں محسوس ہوندیاں ہیں کیونکہ معاملہ بڑا نازک ہوندا ہے صورتحال بڑی عجیب ہوندی ہے جڑی گل دھی ماں نال کر سکدی ہے پیو نو تے نہیں نہ دس سکدی اللہ ماں دیاں دعاواں دی لوڑ ہوندی ہے بیگانے گھر دھیاں نے جانا ہوندا ہے بیگانے ویڑے اندر جانا ہوندا ہے بیگانیاں دے گھر جانا ہوندا ہے اگلے دیس اندر اگلے وطن اندر اگلے گھر اندر اگلی فیملی اندر جانا ہوندا ہے تے ماواں دیاں دعاواں دیاں بڑیاں لوڑاں پیندیاں ہیں جس وقت ام سلمہ نے کیا نا فاطمہ کاش اج تیری امی ختیجہ جوندی ہوندی تے حضرت فاطمہ دیاں ڈیکراں نکل گئیاں
حضرت فاطمہ دیاں ڈیکراں نکل گئی جڑے ویلے سیدہ فاطمہ رنیاں نے قسم رب دی میرے نبی بھی رو پے نے خدیجہ نو یاد کر کے نالے اپنی دھی دے سر تے ہاتھ رکھے نالے سینے نال لائے تے آپ فرماندے نے فاطمہ بیٹا شک نہیں تواڈی ماں رب نے لے لئی سی تسی یتیم ہو گئیاں سو لیکن بیٹا میں تانوں کمی تے کسے شے دی نہیں رہن دتی تانوں ماں بن کے بھی میں وکھائے تے پیو والا پیار بھی دتا ہے نا حضرت فاطمہ دی نے بابا شک نہیں ہے لیکن ماواں دیاں تے کمیاں محسوس ہوندی رہ جاندیاں ہیں نا تے میرے نبی نے فرمایا کوئی بات نہیں ہے فاطمہ میں خاندان دے اہل بیت دے بہترین فرد علی نال تیرا رشتہ تے نکاح شادی کر چھڈی ہے نا انج سیدہ فاطمہ نو جدوں ودا کیتا نا میرے نبی نے ٹائم بھی بڑا اوکھا ہوندا ہے نوجوانو کسے دی دھی بہن بھاویں گلی محلے دے وچوں ودا ہون لگے تے ویکھیا نہیں جاندا جدو سہیلیاں رو رہی ہوندیاں نے منظر ویکھیا نہیں جاندا جدو بہناں رو رہی ہوندیاں نے منظر ویکھیا نہیں جاندا جدو ویر ٹکر مار رہے ہوندے نے ویلا ویکھیا نہیں جاندا جدو ماں دی تلی تے کنجیاں رکھ دیے نا دھی گھر دیاں وقت ویکھیا نہیں جاندا جدو کار ڈولی دے اندر بیندی ہے نا تے پیو بڈھا کمدا ہاتھ دھی دے سر تے پھیر دے او ویلا ویکھیا نہیں جاندا تے دھی رو پوندی ہے ہاتھ بن کے آندی ہے اماں دھی تیرا سی رمی بابا دھی تیرا سی رمی تے باپ دھی دے سر تے ہاتھ پھیر دے آندے کدی نہ رویں دھیے میرے سامنے نہ رو میں تینوں ساری زندگی نہیں رون دیتا نہ رو کدی نہ رویں میرے سامنے نہ رو میرے کولو برداشت نہیں ہونا میں تیرے نکے بھرا نو بھیجاں گا میں تیرے مامے نو بھیجاں گا تیرا چاچا آ جائے گا کالی تینوں لے کے واپس اپنے گھر آ جان گے کالی تینوں لے کے واپس اپنے گھر آ جان گے چپ کر صبر کر حوصلہ کر جا تینوں کل واپس اپنے گھر لے آواں اللہ اکبر اللہ اوے کی مان نہ پینا نو دے ویراں دے نال بڑیاں محبتاں دا اس واسطے تے میں محبت نال کہنا دھیاں تے پرونیاں ہوندیاں نے ماں باپ دی رونق ہوندیاں نے نا شکوا کر تقدیراں دا نا شکوا کر تیرا پتر آندا ہے میں پھوپھی دے گھر نہیں شادی کرنی تیرا پتر آندا ہے میں ماسی دے گھر نہیں رشتہ کرنا میں اے نہیں لینی یہ در رنگ چنگا نہیں ہے میرا فلانی جگہ تے رشتہ کرو نہیں تے میں گولیاں کھا لواں گا میں گھروں نکل جاواں گا میں مر جاواں گا خودکشی کر لواں گا اے پتر نے نا جنہ دے نخرے نہیں ختم ہوندے پر خدا دی قسم اے قرآن پاک میرے سامنے پیا ہویا ہے مسلمانوں دھیاں نو جتھے دے چھڑو چپ کر کے ٹر جاندیاں نے جتھے نہ دا رشتہ کر چھڑو جتھے دے چھڑو جنی دور دے چھڑو اے بیچاریاں چپ کر کے ٹر جاندیاں ہیں اللہ اکبر ایک ایسا بھی نکاح میرے سامنے کھاں دے منظر میں نو گل یاد آ گئی ہے نا بچی ایم اے پاس تے جڑا لڑکے نا او زبان چو گنگا وے جڑے ویلے نکاح ہون لگا تے بچی نو مولوی صاحب آندے نے بیٹا جے تینوں نہیں پتہ تے اسی نکاح تو پہلے دس رہے ہیں تینوں پتہ ہے نا جے نال تیری شادی ہون لگی او گنگے او دی زبان نہیں چل دی بول نہیں سکدا تے تو ایم اے پڑھی ہوئی ہے تیری تعلیم بڑی ہے تیرا میرٹ بندا نہیں ہے خدا دی قسم اوے بیٹی دیاں چیکاں نکل گئیاں رون لگ پئیے آندے او میرا نکاح کرو مولوی صاحب مینوں ساری گل دا پتہ وے میں او دی زبان ویکھاں یا چٹی داڑی والے پیو دی زبان ویکھاں میں او دی زبان نو ویکھاں یا اپنے بابے دی پگ والی زبان نو ویکھاں اس واسطے میں کہہ رہا ہاں نا شکوا کرن تقدیراں دا بڑا مان انہاں ویراں دا بڑا مان انہاں ویراں دا بڑا مان انہاں ویراں دا نا شکوا کرن تقدیراں دا بڑا مان انہاں ویراں دا
ویران دی غیرت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ اکبر سیدہ فاطمہ کو امی یاد آ گئی ہے میری بہن اگر ماں دی قدر پوچھنی ہے تے کسے یتیم بچی نو پوچھ لو اگر ماں دی قدر پوچھنی ہے تے کسے یتیم لڑکے نو پوچھ لو نا یتیماں نو پوچھو والدین کی ہوندے ہیں یتیماں نو پوچھو کہ والدین دی قدر کی ہویا کردی ہے نا آؤ ذرا میں دو تین تیرے سامنے سونے نبی دیاں حدیثاں بیان کر دیتا وا میرے اور تواڈے پیارے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم میں سمجھتا ہوں اللہ دی رحمت ہو گئی ہے اس نکر تو لے کے اس نکر تک اے شروع میرے بھائیوں تو لے کے او آخر تک پیچھے تک میں ویکھ رہا ہر نظر دی اندر ہر اکھ دی اندر ہنج آ گئی ہے ہر بندے رو پیا ہے ہر دی اتھوں اتارے آئے ہیں اللہ دی رحمت ہو گئی ہے انشاءاللہ رحمتاں ہو گیاں نا جدو رحمت ہووے تے بندے دی ہنج آندی ہے جدو اللہ والو فضل ہووے تے بندے دی اکھ وچوں ہنج نکلدی ہے آنسو نکل جاوے اللہ زندگی دے گناہ معاف فرما دیندے نے میں صدقے تے قربان جاواں نوجوانوں والدین دی قدر کریا کرو نا اگر تیرے گناہ زیادہ نے اللہ دی قسم ہے تو والدین دی خدمت کر اللہ تیرے گناہ معاف کر دے گا دلیل سننا چاہتا میں ایک بندہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ دے کول آ گیا اللہ اس واقعے نو غور نال سن لینا عباس جناب نبی پاک علیہ السلام دے چچا نے انہاں دے بیٹے جناب عبداللہ اہل بیت دے بڑے عظیم بندے ہیں انہاں دے کول بندہ آ گیا آندے جی ایک لڑکی دی نال میں شادی کرنا چاہتا سا وہ مینوں پسند سی انہاں نے رشتہ مینوں نہیں دیتا انہاں نے رشتہ آگے کر چھڈیا ہے جناب عبداللہ بن عباس اچھی کو رضی اللہ تعالی ذرا پیار نال کو رضی اللہ تعالیٰ دے کول بندہ آگے میں کہہ رہا سی واقعہ بڑے غور نال سنن والے آندے میں فلاں لڑکی دے نال شادی کرنا چاہتا سا مینوں پسند سی تے رشتہ مینوں نہیں ملیا کسے ہور بندے نوں مل گیا ہے میں اس لڑکی نوں قتل کر چھڈیا میں کہ جے مینوں نہیں ملی تے کم ایدے بھی نہیں آنی چاہیے ہن میں کی کراں حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ نے کی چاہتا میں آندے مینوں موت یاد آ رہی ہے قتل میری اکھاں دے سامنے میں کی رب نوں جواب دیاں گا میں جڑا قتل کیتے میرا رب نو کی جواب میرے کول کوئی نہیں میرا کی بنے گا میرا گناہ کیویں معاف ہوئے گا حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ فرماتے ہیں اللہ دیا بندیاں کیا تیری ماں زندہ وے سبحان اللہ کیا تیری ماں زندہ ہے آندھی ہے نہیں آندھے نہیں میری ماں بھی دنیا تو چلی گئی ہے تے نال والے ساتھیوں نے پوچھا کہ تسی ماں دا کیوں پوچھا وے آندھنے اللہ دے نبی دے کول ایک بندہ گناہگار آ گیا سی تے میرے نبی نے فرمایا سی جے جوندے نہیں ماں باپ تے انہاں دی خدمت کر اللہ تیرا گناہ معاف فرما دے گا خدمت کر والدین دی اللہ تیرا گناہ معاف فرما دے گا کیویں خدمت کرنے والے نے ایک میں حدیث پاک کرنا چاہتا ہوں ایتھے دے پیو بیمار ہو جاوے ماں بیمار ہو جاوے نکرانیاں رکھ لیندے نے آدھنے تو ماں دی بستر لانا ہے پیو دی تو منجی لانی ہے انہاں دے کولو پانی تو رکھنا ہے روٹی تو دینی ہے میری بیوی نفرت کر دی ہے میرے بچے قریب نہیں جاندے انہاں نوں جراثیم چمڑ جاندے نے انہاں نوں بھی کرونا ہو جاندا ہے او بھی انج ہو جاندے ہیں میرے بچے بھی دور نے اوئے اج دیاں نوواں بھی دور نے اپنے سس سہرے دی خدمت کرن دے کولو تے اولاداں تے ویسے ہی والدین دیاں جاڑوں نہیں بندیاں خدا دی قسم میں ویکھے ہسپتالاں دے اندر اولاد کول ہوندی ہے تے آندے نے ویل چیئر لے کے آؤ پھٹا لے کے آؤ سٹریچر لے کے آؤ ایمبولینساں والے نوں آندے نے تسی پکڑ کے بٹھاؤ ہسپتالاں والے نرساں نوں آندے نے تسی پکڑ کے ساڈے والدین نوں بڑھاں تے پا دیو او ظالما تو ہاتھ کیوں نہیں لاندا او ظالما تو نیڑے کیوں نہیں لگدا بھول گئے انہاں دناں نوں جدوں تو بیمار ہو جاندا سی تے ماں دی سی اللہ میرا ٹوما سونا وک جاوے کوٹھا وک جاوے مکان وک جان لیکن میرے بچے نو بچنا چاہیدہ ہے تو بیمار ہوندا سی والدین رات نہیں ویندے سن تو بیمار ہوندا سی ماں باپ سردی گرمی نہیں ویندے سن اج والدین وڈیرے ہو گئے نے بیمار ہو گئے نے تو آنے کھنگ دے بابا نیند نہیں آوندی بابے دیاں تھکاں کولوں نفرت کردا ہے بابے دیاں بیماریاں کولوں نفرت کردا ہے نہ انج کریا کر قرآن آندا ہے وبالوالدین احسان
دو حدیث میں تے بیان کرنا چاہتا ہاں نبی علیہ الصلوۃ والسلام دا پیارا شہر مکہ ہے نا مکے دے اندر ایک بندہ طواف پیا کر دے انہیں موڈے دے اتے اپنی بڈھی ماں نو چایا ہویا ہے اللہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ دے پہ خیرنا دنی اللہ جان دے کیڑا خوش نصیب انسان ہے جڑا ماں نو موڈیاں تے چک کے طواف کراندا پیا ہے وہ انہوں خدمتاں دینے وہ انہوں خدمتاں دے کھیڑنا نالے طواف پیا کران دے نالے آن دے کوئی اٹھ دے طواف پیا کر دے کوئی پیدل طواف پیا کر دے کوئی کسے سواری تے میری ماں دی سواری تے تھاکی نہیں سکتی ماں دی میں سواریاں میں اپنی ماں دی سواریاں ادھے بعد جناب عبداللہ کول آ گیا آن دے جی میری ماں ہے تے میں موڑیاں تے چاہ کے طواف کرائے کیا میں حق ادا کر چھڑے حضرت عبداللہ آن دے نہیں ہوئی کیڑی گل مینوں یاد کرا چھڑیے تو مسئلہ پوچھے تے مینوں نبی یاد آ گئے نے تو مسئلہ پوچھے تے مینوں حج یاد آ گئے تو مسئلہ پوچھے تے مینوں نبی دا حجت الوداع دا خطبہ یاد آ گیا ہے انج نبی دی اکھاں دے سامنے حج دے موقع تے ایک بندے نے موڈھیاں تے اپنی ماں چائی ہوئے سی انہیں آکھے سی سونیاں 7 حج کرائے نے ماں نو موڈھیاں تے چاک کے کیا میں ماں دا دین دے چھڑے کیا میں ماں دا حق ادا کر چھڑے تے میرے نبی نے فرمایا سی اللہ دیا بندیا اجے تے ماں دی تو ایک تکلیف دا بھی حق نہیں ادا کیتا اجے تے تو اپنی ماں دی ایک تکلیف دا بھی حق ادا نہیں کیتا ماں دے کتھوں درجے کوئی پورے کرے والدین دیاں کتھوں کوئی خدمتاں دیاں گلاں پوریاں کرے آؤ ذرا سننا والدین تے خدا دی قسم تیرے جی دے بھوکے ہویا کردے ہیں اے اگلے دن توجہ کرنا آخری 2 حدیثاں میں سنانیاں ہیں اگلے دن سوشل میڈیا تے کیونکہ زیادہ بولن دی میرے اندر بھی سخت نہیں ہے ہمت نہیں ہے پھر انج دے جدوں بیان چھڑ جان میں بڑے نرم دل دا بندہ وا اللہ مینوں کچھ ہون لگ جاندے میرے تے اثر ہو جاندہ ہے اللہ بولیا زیادہ نہیں جاندہ اے اللہ دی رحمت نالی میں نہ بول گیا ہیں پھر روزہ ہی ہوندے بھاویں سردی دا کیوں نہ ہوئے روزہ اپنا حق لیندے روزہ ہوندے روزہ اپنا آپ جناندے دس دے روزہ ہی ہویا کردہ کہنا سوشل میڈیا تے کلپ وائرل ہو رہا ہے نومی بھائی توجہ کرنا ماشاءاللہ کلپ سوشل میڈیا تے وائرل ہو رہے نا ایک پیوے ایک ماوے او دوویں میاں بیوی بیٹھے ہوئے ہیں اے میں خاص کر انہاں پردیسیاں نوجواناں نو اپیل کرانگا جڑے دبئی اندر ٹر جاندے نے جڑے یو کے ٹر جاندے نے جڑے انگلینڈ ٹر جاندے نے جڑے لندن تے امریکہ ٹر جاندے نے جڑے جرمن تے اٹلی چلے جاندے نے جڑے دبئی چلے جاندے نے جڑے یورپ اندر چلے جاندے نے انہاں ملکاں دے اندر مست ہو جاندے نے انہاں شہراں دے اندر انہاں دا دل لگ جاندا ہے پردیس دیاں رنگ رنگینیاں دے اندر بڑے ماں باپ نو بھول جاندے نے مہینہ کدی فون ہی نہیں کردے پیو نو مہینہ کدی ماں نو فون ہی نہیں کردے انہاں دا ایک بیٹا نام بنیامین ہے اللہ باقی دھیاں نے تے بیٹا ایکو ہے تے 2 سال ہو گئے نے انہاں دا بیٹا آسٹریلیا گیا ہے نا جدو آسٹریلیا گئے نا 2 سال ہو گئے نے تے فون کوئی نہیں رابطہ کوئی نہیں بڑے دن ہو گئے ہیں سوشل میڈیا تے کلپ وائرل ہوئے نا اے دوئے ماں باپ بیٹھے نے انج کر کے ویڈیو کوئی بنا دے پہ بنان والا تے انج ہاتھ بند کیا دنے لوگو جے کوئی اس ملک دا بندہ سانو ویکھ لے سن لے تے خدا دا واسطے ساڑے پتر نو دسے ساڑے نال گل تے کرا دے وے ساڑے پتر نال ساڑی گلت کرا دے وے تے آندے پہنے پترا جے تو آپ سنے نا تے کنے دن ہو گئے نے تو کدی فون ہی نہیں کیتا اور تیریاں بھیڑا جوان ہو گئیاں نے میرے کو لو پوچھتیاں نہیں اماں ساڑا ویر کدوں آئے گا اماں ساڑا ویر کدوں آئے گا تیرا بڑا باپ ہے او پریشان ہے سانو پیسیاں دی لوڑ کوئی نہیں ہے ڈالراں دی لوڑ کوئی نہیں ہے پونڈاں دی لوڑ کوئی نہیں ہے کمائیاں دی لوڑ کوئی نہیں سانو کچھ نہیں چاہیے بچیا تو واپس آ جا سانو کسے شے دی لوڑ نہیں ہے تو گھر آ جا خدا دی قسم رو رہے نے دوویں جیتیاں دنے پترا جے تیرے کول پیسے کوئی نہیں سانو نمبر دے تیرے ٹکٹ دے پیسے اسی
اسی گھلا دیندے تیرے ٹکٹ دے پیسے اسی گھلا دینے واپس گھر آ جا اوے والدین تے تیری جدائی نہیں برداشت کر سکدے والدین دا دل نے دل بڑا نرم بڑایا ہویا ہوندا ہے نا اس واسطے میں کہہ رہا میرے بھائیو پیو دی ہلا شیری شیر بنا دیندی کنڈ تے تھاپی مار دلیر بنا دیندے کنڈ تے تھاپی مار دلیر بنا دیندے وکھرے جگ تو لاڈ محبت وکھریے دنیا پھر لے پیو دی شفقت وکھریے دنیا پھر لے پیو دی شفقت وکھریے دنیا بھانے گالاں پیو دیاں نے ایک ہی جانن نالا قسمیں گھیو دیاں نے ایک ہی جانن قسمیں نالا گھیو دیاں نے قسمیں گھوریاں دے وچ لذت لوگو وکھریے دنیا پھر لے پیو دی شفقت وکھریے انہاں دے کولوں پوچھنا پیو دی شفقت جڑے بچے یتیم ہو گئے نے جڑیاں بچیاں یتیم ہو گیا انہاں کولوں پوچھ پیو کی ہوندا وے جنہاں نوں دھکے ملدے ہیں جنہاں نوں مینے ملدے نے رول گئے نے ککھاں وانگوں اللہ اکبر اس واسطے انج نہ کریا کر کہ میں جناب اپنے باپ نوں دوائی لے کے دتی ہے میں اپنی والدہ نوں کپڑے دا سوٹ لے کے دیتا ہے اینا روزیاں دے اندر میں ماں پیو نوں کپڑے لے دیتے نے اے عید آ رہی ہے تے ماں باپ نوں میں جتیاں تے کپڑے تے پیسے تے خرچہ دے چھڑے توں کیڑا تیر مارے پھر آندے اماں ہن نکے پتر کول بھی چلی جا اماں ہن وڈے بھرا دا بھی حق بندے ہن درمیانی دا بھی حق بندے اوے ظالماں ایہو جے اولاد مر کیوں نہیں جاندی اللہ ایک ماں باپ سی تے پورے ٹبر نوں پالدا سامدا رہیا وے اج اننے جوان نے نہ کول ماں باپ نہیں سامیا جاندا اس واسطے سن لے محبت دے نال اوے باپ دے سر تے دھیاں موجاں مان دیاں باپ مرے تے بھابیاں بھی نہیں جان دیاں سکے بھیرا انہاں دے آنکھیں لگ دے نہیں ازلاں دے روگ پرانے اج دے نہیں میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اگر چاہندے ہو کہ عمر دے اندر برکت ہوے اگر چاہندے ہو کہ رزق دے اندر برکت ہوے تے والدین دی خدمت کریا کرو ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں لبدیاں نہیں ٹر جان کوار تے ماواں لبدیاں نہیں اوے پتر بھاویں لکھ جہان تو گندے نے ماواں آکھن سارے جگ نالو چنگے نے ایڈیاں مفت چ نیک وفاواں لبدیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں آخری حدیث بخاری دے سنتے میں بیان مکمل کر دیواں میرے نبی فرماتے نے سونے محمد درود پاک پڑھا دے اندر سنگ دا محسوس کریا کرو شرم نہ محسوس کریا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر چاہتے ہو کہ اللہ تھوڑی زندگی ودھا دے تھوڑی عمر لمبی ہو جاوے تے پھر والدین دی قدر کریا کرو والدین دی قدر کریا کرو والدین دی عزت کران دے نال اللہ رزق اندر بھی برکت دے دیندے نے اللہ بندے دی عمر بھی ودھا دیندے نے تائیں کہ اللہ والا تڑپ کیا آندہ ہے آ عمر درازی دا تینو راز میں دس جاواں
جی میں حکم دی تعمیل کراں گا ہن کیڑیاں کیڑیاں فرمائشاں تے کیڑے کیڑے آرڈر میں پورے کراں سن لو آخری گلاں آ عمر درازے دا تینوں راز میں دس جاواں ماں باپ نوں راضی کر ود جانو تیریاں ساواں آ عمر درازے اس گل نو بھلاویں نہ تے ماں نو رواویں نہ اس گل نو بھلاویں نہ اتے ماں نو رواویں نہ جے باپ دعا کر دے تیریاں ٹل جان بلاواں آخری حدیث بخاری سن لے اللہ 3 بندے غار دے اندر پھس گئے بڑا مشہور واقعہ ہے جی میں بارشاں ہو رہی ہیں تے کیوں ہو رہی ہیں فصلاں تے پک گئی ہیں کڑکاں تے پک گئی ہیں اے لئیے بکر دے علاقے دے اندر اولے پینے چندرا پیا ہے اللہ میری توبہ این برسی ہے نا لوگاں دیاں فصلاں اونجی برباد ہو گئی ہیں فصلیں برباد ہو گئی نے تباہ ہو گئی ہیں وجہ کی ہے لوگ عشر نہیں ادا کرتے زکوٰۃ نہیں ادا کرتے اگر چاہتے ہو ماں باپ واسطے نیکی کیتی جائے اگر چاہتے ہو کہ فوت شدہ ماں باپ دا صدقہ جاریہ تے مدرسیاں نال تعاون کرو جامعات نال تعاون کرو انہاں دینی کماں دے اندر معاون بن جاؤ اپنے والدین واسطے صدقہ جاریہ بن جاؤ اپنی ماں واسطے صدقہ جاریہ کرو اپنے بڈھے والدین واسطے مدرسے اندر صدقہ جاریہ کرو اپنے فوت شدہ ماں باپ دے واسطے ایصال ثواب کرنا چاہتے ہو صدقہ جاریہ کرنا چاہتے ہو تے جامعہ تعلیم القرآن والحدیث کے اندر قاری حمدہ مکی صاحب حفظ اللہ دے نال متعاون کر لو نا اللہ تواڈے والدین دیاں قبراں روشن فرما دے گا اللہ اکبر اللہ اے 3 بندے غار دے اندر پھنس گئے کھین تینوں آندے نے فون کرن جوگے کوئی نہیں تو بارش پہ گئی کھورے پیرے نشان بھی مٹ گئے ہیں ہن کی کریے آندے ہن کسی نو دس نہیں سکدے نہ کوئی ساڈی ایتھے صدا فریاد سن سکدا ہے ہن سنے تے سنن والا کلا رب ہی سن سکدا وے انہاں تیناں نے اپنے اعمال پیش کیتے ہیں میں 2 نہیں دسنے میں تیسرا تے آخری دسنے نا جدی دعا دے نال پتھر ہٹ گیا تے تینوں باہر آ گئے انہیں ہاتھ چکے نے آندے عرشاں دے ربا میں بکریاں چراندا ساں چھیڑو ساں تے میں شام اپنے مال نو واپس لے کے آنا دھار کڈنا سب تو پہلے دودھ میں اپنے بڈھے ماں باپ نو دیندا ساں بعد اندر بیوی بچے نو دیندا ساں ایک دن دا واقعہ اللہ دا کرنا ایویں ہویا کہ میں تھوڑا جنہ لیٹ آیا ہاں میرا پیو بھی سو گئے میری ماں بھی سو گئی ہے میں بکریاں دا دودھ چویا چو کے بھانڈ اندر لے کے کھڑا ہویا ہاں تے میری بیوی آندی ہے تیرے ماں باپ سو چکے نے تیرے ماں باپ سو چکے نے لیا دودھ سانو دے بچے بلک رہے نے پیاسے بھوک نال روندے پے ہیں میں کہ اللہ والیے بھاویں بچے روندے رہن بھاویں توں ہی مر جا پہلے دودھ میرا ماں باپ پیوے پہلے دودھ میرا ماں باپ پیوے گا بعد اندر میرے بچے بعد اندر تو پیویں گی انہیں کہ جے پہلے ماں باپ نو پلانا ہی ویکھو بچے روندے پے ہیں بھوک تو اے ستے نے جگا کے پیوا دے جدو تیجی وار آندی ہے نا جگا کے پیوا دے آندے میں اپنے ماں باپ دی نیند اندر خلل نہیں پانا اپنی مرضی نال جاگن تے جاگن میں نہیں جگا سکدا انج اللہ میں دودھ لے کے سرانے کھلا رہا میری بیوی غصے اندر پریشان ہو کے منجی تے جا کے سو گئی بغیر دودھ پیتے نکے نکے معصوم بچے مینوں بابا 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 کر دے رہے میری نکی نکی دھیاں مینوں بابا بابا کر دیاں رہیاں ابو بھوک لگی ہے ابو 2 گھٹ سانو دے دے میں تڑپ دیاں بچیاں نو کیا بچو چلے جاؤ میں نکیاں معصوماں نو بھوکیاں نو کیا چلے جاؤ بعد اندر تانوں ملے گا پہلے میرا ماں باپ پیوے گا او ایویں سو گئے روندے کرلاندے میں دودھ لے کے ماں باپ دے سرانے کھڑا ہویا وا پچھلی رات دا ٹائم ہویا اچانک میری ماں دی اکھ کھلی ہے میرے ابے دی اکھ کھلی ہے نا انج ویندے نے تے آندے نے پترا تو کدوں دا کھلاویں
ਇੱਥੇ ਕਿਉਂ ਖਲੋਇਆ ਵੇ? ਮੈਂ ਕਿਹਾ ਦੁੱਧ ਲੈ ਕੇ ਤੇ ਜਲਦੀ ਨਾਲ ਮਾਂ ਦੀਏ। ਪਿਓ ਆਂਦਾ ਵੇ ਬੱਚੇ ਅਸੀਂ ਸੋ ਜੁਗੇ ਸਾਂ, ਸਾਡਿਆਂ ਨੂੰਹ ਨੂੰ ਤੇ ਦੇ ਦਿੰਦਾ, ਸਾਡਿਆਂ ਪੋਤਰਿਆਂ ਨੂੰ ਤੇ ਦੇ ਦਿੰਦਾ, ਸਾਡੀਆਂ ਪੋਤਰੀਆਂ ਨੂੰ ਤੇ ਦੇ ਦਿੰਦਾ, ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਤੇ ਦੇ ਦਿੰਦਾ। ਇਹ ਆਂਦੇ ਅੰਮਾ ਮੈਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਘੁੱਟ ਵੀ ਨਹੀਂ ਦਿੱਤਾ, ਬਾਬਾ ਮੈਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦੇ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ, ਪਹਿਲੇ ਤੁਸੀਂ ਪੀਵੋਗੇ ਬਾਅਦ ਅੰਦਰ ਉਹ ਪੀਣਗੇ। ਇਹਨੂੰ ਵਾਲਿदैन ਦੀ ਖਿਦਮਤ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਹੈ। ਬਿਆਨ ਮੇਰਾ ਮੁੱਕ ਗਿਆ ਹੈ। ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਪਿਆ ਪੜਦਾ, हक दा ऐलान प्या करदा ते बयान ख़त्म प्या करदा। फरमाया वबिल वालिदैन वबिल वालिदैन वबिल वालिदैन जे टुर गई है कबर अंदर ओ झलिया मां नहीं लभणी, ओ वीरा मां नहीं लभणी। रोवावेगा सतावेगा जे दिल मादा दुखावेगा। गमा तो सिर छुपावण लई किते भी थां नहीं लभणी, ओ बंदे आमा नहीं लभणे। जदों दुनिया ठुकराएगी तेनू फिर याद मां आएगी। जब रोवेगा कबर ते जा, रोवेगा कबर ते जा, अगो फिर हाँ नहीं लभणी, ओ बंदे आमा नहीं लभणे। वाखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। लो सारे साथी एक तो दुआ की अपील है। मदरसे का तालिब इलम है हाफिज मोहम्मद लियाकत अली, उन्होंने एक्सीडेंट के अंदर बाजू फ्रैक्चर हो गया। दुआ करो अल्लाह ताला उस तालिब इलम को सेहत अता फरमाए। और दूसरा 7 अप्रैल का खुतबा जुमतुल मुबारक जाम मस्जिद उस्मान बिन अफ़ान चार डेरे वाला हज़रत मौलाना मिसबाउल हफ़ीज़ साहब फैसलाबादी वाले इंशाअल्लाह खुतबा जुमे इरशाद फरमान के उत्थे सारे साथी इस ऐलान को याद रखो। दोस्तों दावत दो इतला भी दिओ, अल्लाह कबूल मंजूर फरमाए। एक दो होर ऐलान ने बड़े काबिल गौर तवज्जो दे नाल सुन लो, समात फरमा लो, तो फिर आप इंशाअल्लाह नमाज पढ़ते हैं। एक तो एक बहुत बड़ी खुशखबरी है कि जामिया दे ज़ेरे एहतमाम पहले माशाअल्लाह 2 साढ़े मरकज़ दियां ना शाखां वो काम कर रही ने, ठीक है। तो एक हुण तीसरी शाख जामिया दी मकामी तालिब इलम जिहड़े शहरी ने वो जनाब ये शाख बन जा रही है कि जी जामे मस्जिद मीनारुल हुदा तहसील चौक दे बिल्कुल वस्त के अंदर जामे मीनारुल हुदा के अंदर तहसील चौक उत्थे जामे की तीसरी शाख शुरू हो रही है। 15वें रमज़ान मुबारक तो दाखिला शुरू है और ये जनाब मियाँ शेख अताउल्ला साहब की मेहनत है और काविश है। जिहड़े अहबाब अपने बच्चे को दाखिला दिवाना चाहन और रब्ता कर सकते हैं, अल्लाह ताला कबूल मंजूर फरमाए माशाअल्लाह। और शेख सनाउल्ला साहब और उन्होंने रुफका जिन्हों ने जामे वास्ते पानी का फिल्टर लवाए, कितनी बड़ी नेकी है। दुआ करो अल्लाह ताला उन्होंने जज़ाए खैर अता फरमाए। अल्लाह शेख साहब को बरकत दे, उन्होंने साथी अल्लाह ताला मजीद बरकत अता फरमाए। और जामे की सालाना अफ्तारी 18वें रोज़ इनू होएगी इंशाअल्लाह। जिहड़े बंदे रोज़ा खुलाण दे अंदर अपना मदरसे दे अंदर इस अफ्तारी हिस्सा पाना चाहते ने, खजूरां पानी बोतलां हैं जी, फ्रूट कोई चावल देग जो कुछ भी हो सके रोज़ा खुलाण दे अंदर जिहड़े हिस्सा पाना चाहते ने मदरसे इंशाअल्लाह 18वें रोज़ अफ्तारी हो रही है। जिहड़े साथी हिस्सा मिलाना चाहन वो कारी हमजा साहब दे नाल राबता कर सकते ने। और आखिरी ऐलान ये है कि तुहानूं पता है कि ज़िमींदार लोग ने, मुतवसत तबके दे तुसी लोग हो हैं जी, तो कोई इतने बड़े ताजर या कोई फैक्ट्री मिलना दे तो मालिक है नहीं तुसी, लेकिन इतनी गल जरूर है कि तुहानू अल्लाह ने दिल अता फरमाए, अल्लाह ने तुहानू दिल अता फरमाए। कहो अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह। और असल अमीर भी वो है जिहड़ा दिल दा अमीर होए, ठीक है। दौलत दे बंदों ते सब बन के बह जाए, पैसा होए
بندوں تے کرون بن کے بہ جائے قبر دے اندر قیامت والے دن انہوں گنجا نانگ ڈسے گا او دا مال ازدہا بن کے او دے مگر لگ جائے گا اس واسطے جڑے مال تے سب بن کے بہ جاندے نے اللہ دے راہ خرچ نہیں کر دے کیسا نیکیاں والا مہینہ ہے روز ماہ رمضان دا نیک پاک مہینہ یہ تو اچھا کوئی موقع نہیں آ سکتا اور درس تو ود کے کئی بندے فطرانہ صدقہ خیرات عشر زکات اپنا فنڈ پیسہ دیندے نے بے نمازاں نو بے دیناں نو جنہاں کدی نماز ہی نہیں پڑھی جنہاں کدی روزہ ہی نہیں رکھیا جنہاں نو سیدھا کلمہ ہی نہیں آندا بلکہ نشیاں نو ہاں جی بد عقیدہ بد مذہب بے دین بے نماز لوگاں نو پیسہ خرچ کر دیتا اتنا نیک پاک مہینہ ہے اگر تسی اپنا مال خرچ کرنا ہے اے اللہ دراج درست خرچ کرو جڑے بچے دن رات اللہ دا قرآن پڑھ رہے ہیں ہاں جی دن رات اللہ دا قرآن پڑھ رہے ہیں تو اگے ماشاءاللہ گندم دا موسم آ رہا ہے ایک منٹ تشریف رکھو بیٹھو ایک منٹ بیٹھو تشریف رکھو بٹھاؤ آپ سب بٹھاؤ اگے گندم دا موسم آ رہا ہے تے گندم دے حوالے نال ساتھی تسی مدرسے نال درس کوٹلا ظریف خان بچیاں دے مدرسے دی ہور پوزیشن ہوندی ہے یہ بچیاں دا درس ہے اتھے دنے کوئی آ جائے راتی کوئی آ جائے جس ٹائم مرضی آ جائے آ کے چیک کرے کلاس کیویں لگی ہوئی ہے استاد کیویں پڑھا رہے نے اور حافظ قرآن دی منزل پڑھ کے کیویں گھوکراں پا رہے نے ماشاءاللہ دن رات قرآن پاک پڑھ رہا ہے دن راتی آ کے بچیاں دا مدرسہ اتھے تے کوئی حجاب پردہ ہے ہی نہیں دن راتی جدوں آؤ چیک کرو ہر نماز تے آؤ 5 ٹائم آؤ چیک کرو بچے کیویں قرآن پڑھ رہے ہیں اور کھیپ دی کھیپ حافظ قرآن بن کے ماشاءاللہ نکل کے جا رہے ہیں اللہ جامعہ دے استادان دی محنت قبول فرمائے قاری حمزہ صاحب محنت کر رہے ہیں تواڈے تاواں دے نال گندم دا موقع آ گیا ہے بھائی سارے ساتھی جڑے ذمہ دار طبقہ نے اپنے عشر دے حوالے نال گندم دے سلسلے مدرسے نال تعاون کرنے سجاد کھڑا کر کے کہو انشاءاللہ اگر تواڈی فصل گندم نہیں ہے کسی گوانڈی نو آکھ دیو کسی رشتہ دار نو آ جاؤ یا کم از کم اپنے کھان جو کہ دانے خریدی ہو نا مل لیندے ہو نا جتے تسی 12 14 15 20 من اپنے گھر جو کہ اپنے بچے جو کہ لیندے ہو اوتھے ایک گٹو ایک توڑا ایک من اینا مدرسے دیاں بالنوں بھی اپنے بچے سمجھ کے ایک گٹو ہی نہ واسطے بھی لے لے ہیں جی میں چنا کو بندہ خالی نہ رہے سارے پائی تاون کرو گے نا کو انشاءاللہ اللہ برکت عطا فرمائے قاری حمزہ صاحب نال تسی رابطہ کر لینا ہے تے ہن تسی آئے ہو بھائی تے میں بھی آیا روز نال میں بڑا سفر کیتا ہے لیکن تانوں پتہ ہے کہ ساڈے کول ٹائم نہیں ہوندا کتے افطاری کتے سحری کتے تراوی دے بعد درس ہیں جی تے ایک جمعہ خاص کر رمضان دا جمعہ چھڑنا دینا بڑا مشکل ہو جاتا ہے افطاری بھی گئی سحر بھی گئی 2-3 پروگرام گئے 1-2 دن دا ٹائم گیا ہیں جی پھر جمعے نال سفر کرنا پھر بیان کرنا سحری درس بھی نہیں ہو سکتا افطاری جتھے ہوئے بندہ اتھے بھی نہیں پہنچ سکتا جمعہ پڑھا کے اثر ہو جاتی ہے تے لیکن تانوں پتہ ہے کہ میں جامعہ دا خادمہ قاری حمزہ مکی صاحب دی اللہ زندگی دراز فرمائے کوٹلے دا درس ہے میرا اپنا درس ہے شروع کوٹی ہو میں کدی تانوں نہ نہیں کیتی اور اے ہر سال ہی ماہ رمضان دے مہینے سالانہ میرا جمعہ ہوتا ہے ہر سال ہی ماہ رمضان میں جمعہ کے پڑھاتا ہاں ماشاءاللہ تے میں اللہ دے فضل اللہ تواڈی زندگی رکھے اللہ مینوں بھی صحت دے اللہ تانوں بھی سلامت رکھے اگلے سال اللہ زندگی رکھی لو میں آج تو ایڈوانس ہی تو وعدہ کر چلیا اگلے سال رہے جیندے جیندیاں دی باتاں دے رمضان دا دوسرا جمعہ پھر پڑھاواں گا کہو انشاءاللہ ہاں ہن ماشاءاللہ خوش ہو کے جی ماشاءاللہ ایک قلعہ گندم دا حاجی سید خان ماشاءاللہ ایک منٹ بیٹھو ایک منٹ تو موقع دے میرا پتر بہ جاؤ منی دی نہ بیٹھ سنا گے بیٹھو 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 سانو اپنی تے کر لین دیو پھر تسی سنایا جے کالے نہ پو حوصلہ کرو صبر کرو ماشاءاللہ روزہ صبر سکھاندا ہے رمضان صبر سکھاندا ہے صبر کرو تواڈے نال تاون ہوئے گا ضرور ہوئے گا میں کر دیاں گا انشاءاللہ تسی ٹینشن نہ لو لیکن صبر کرو صبر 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 سانو غلط کر لینے دو جڑے اسی کر رہے ہیں میرا پتر اے اتنا بڑا ادارہ ایویں نہیں چل رہا اور سال بعد ایک روزے دا مہینہ ہوندا ہے اے سال بعد اس ساتھیاں تے زور بھر پا کے کہنا ہوندا کہ بھائی دیو تے اے ماشاءاللہ دیندے نے اے تاون کردے نے لو بھی ماشاءاللہ اے روزے دا مہینہ ہے تے جنتاں دے دروازے کھلے نے ماشاءاللہ ہیں جی تے اٹھو کیڑا خوش نصیب ہے سب تو پہلے 5000 دا اعلان کرے تے میں او دے واسطے ممبر تے دعا کراں کول ہین نقد لیا کے ہتھے جمع کراؤ ماشاءاللہ تے نہیں تے کھڑے ہو کے وعدہ کرو اسی او دا نام لکھ لینے 5000 روپے دا کون بندہ اعلان کرے گا ماشاءاللہ باہر کوئی ساتھی کھڑے ہو گئے نے مینوں نام دسو جی ماشاءاللہ کیڑے بزرگ کھڑے ہوئے نے
माशाअल्लाह। ए पेंसिल पकड़ो जी ते लिखो बुजुर्गों का नाम। की नाम है बुजुर्गों का, मैनू दसो जरा पुछ के बाहरों कोई साथी। हाँ जी, एक ओ बुजुर्ग सामने खड़े ने, इन्हां दा की नाम है जी? लो 5000 रुपये वो बुजुर्गों का हो गया। अल्लाह तुहानू जी मदीने लै जाए, अल्लाह मक्के लै जाए। और बेटा पकड़ लो, नकद ही लो, 5000 हो गया माशाअल्लाह। इधरों 5000 इन्हां बुजुर्गों का लिखो। होर किहड़ा दोस्त साथी है जिहड़ा 5000 का ऐलान करदा है? भावी आखिरी